علیہ السلام نے فرمایا، یا رسول اللہ، سواری تیار ہے، براق آئی ہوئی ہے، جلو تشریف گھن جلو، براق تے سوار ہو ونجو، اساں تہانوں گھنن آئے ہاں، اللہ کول ونجنا ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم باہر جلے تشریف گھن آئے مسجد حرام توں باہر، تاں باہر 70,000 فرشتاں دا گروہ اسرافیل علیہ السلام دے نال ہئی، 70,000 فرشتے میکائیل علیہ السلام دے نال ہن، 70,000 فرشتے جبرائیل علیہ السلام دے نال ہن۔ ایہہ سارے براتی بن کے آئے ہن، میرے پاک نبی دولہا بن کے۔ حضور نوں براق تے جلے سوار کرن لگے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم روون لگ گئے۔ حضور دے آنسو مبارک آ گئے، روون لگ گئے۔ جبرائیل نے فرمایا، یا رسول اللہ، اج رب تہاڈی دیدار دا مشتاق ہے، رب وی خوش ہے، رب دے سارے فرشتے خوش ہن، سارے غلمان، رضوان، حورین سب خوش ہے، پوری دنیا خوش ہے۔ اللہ نے جتنے لوگ اس دنیا توں چلے گئے، قبراں چ لگے گئے، اللہ نے انہاں توں عذاب وی ہٹا دتا ہے، جنت وی کھول دتی گئی ہے، جہنم وی بند کر دتی گئی ہے۔ سارے فرشتاں نوں، سارے حورین نوں، غلمان نوں، تہاڈے عزت واسطے، تہاڈے احترام واسطے، تہاڈے راستہ تے کھڑا کر دتا گیا ہے۔ درود و سلام دے گجرے پیش کریندے کھڑن۔ تساں کیوں روندے پئے ہو؟ تساں کیوں روندے پئے ہو؟ کس وجہ توں روندے پئے ہو؟ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے جبرائیل، اج میری اس عزت واسطے، میرے پروٹوکول واسطے، میری شان واسطے تاں اللہ نے جنت دی براق بھیج دتی ہے۔ کل قیامت دا ڈینہہ ہوسی، سورج سوا نیزے تے ہوسی، زمین تانبے دی ہوسی، اور 50,000 سال دا ڈینہہ ہوسی، اور میری امت پریشان ہوسی۔ میری امت واسطے کیا بنسی؟ میری امت دا کیا عزت ہوسی، کیا احترام ہوسی؟ میرے واسطے تاں سواریاں آ گئیاں، میرے گناہگار امتی قبراں چوں نکل کے کیویں بہسن؟ میں اس واسطے پریشان ہاں۔ تاں اللہ پاک نے فوراً جبرائیل علیہ السلام نوں حکم دتا کہ اے جبرائیل، پریشان نہ تھیوو، میرے محبوب نوں آکھو، پریشان تھیون دی لوڑ نہیں، تکلیف گھنن دی لوڑ نہیں۔ میں رب تہاڈے نال وعدہ کریندا کہ میں رب ہو کے تہاڈے نال وعدہ کریندا، اے محبوب، جویں تہاڈے کول اج براق آئی کھڑی ہے، قیامت والے ڈینہہ جلے قبراں کھلسن، تہاڈے ہر غلام دی قبر تے وی براقاں پہنچا دیسن۔